السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تھوڑا قریب نہیں تسی تشریف لے آنے، ساتھی باہر کئی کھڑے ہیں، آجو جزاکم اللہ۔ تھوڑا اگے ہو جو ساری ساتھی، جزاکم اللہ خیر۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی سید الرسول وخاتم الانبیاء اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من ہمزہ ونفخہ ونفسه بسم اللہ الرحمن الرحیم محمد رسول والذین معه اشداء علی الکفار رحماء بینہم مختصر حمد و ثنا اور درود و سلام تو بعد اج محرم الحرام دی 11 تاریخ بلکہ 12 شروع ہو گئی۔ دس محرم الحرام نو تاریخ دے اندر ایک بہت بڑا سانحہ رونما ہویا کہ نواسہ رسول جناب سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ نو انتہائی صفاقانہ اور ظالمانہ انداز دے نال شہید کیتا گیا۔ اس تو پہلے 27 ذوالحج نو یا عام معروف تاریخ دے مطابق 1 محرم الحرام خلیفہ ثانی جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دا دل خراش واقعہ رونما ہوئے۔ اس تو کچھ تاریخ پہلے 18 ذوالحج نو نبی کریم علیہ السلام دے دوہرے داماد بلکہ پوری کائنات دے اندر کسے بھی نبی دے اکلوتے دوہرے داماد جناب سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالی عنہ انہوں نے شہید کیتا گیا۔ اور اس تو کچھ عرصہ پہلے 10 ذی الحج نو ویسے ہی دنیا نے قربانیاں کیتیاں اور قربانیاں دے فلسفے اور قربانی دے ذکر۔ اصل دے اندر بات یہ ہے
دنیا دے اندر کسے بھی کم دے اندر کامیابی حاصل کرنے واسطے یا اپنی منزل مقصود تے کامیابی دے نال پہنچن واسطے قربانی شرط ہے۔ قربانی تو بغیر کامیابی نہیں مل سکتی۔ تسی اپنے علی دیکھ لو، ایک کاروباری بندہ، ایک دکاندار بندہ کتنی قربانی دیتا ہے صبح تو لے کے شام تک، حالانکہ وہ کروڑا پتی لیکن اپنی دکان تے ایک سادہ جی سیٹ لگا کے بیٹھا ہے، سارے معاملات دی قربانی دیتی ہے، انہیں آن جان رشتے ناتے اٹھنے بیٹھنے ڈیوٹی دے رہے ہیں، وقت دی قربانی دیندہ ہے، انہوں کامیابی ملتی۔ اے عمارت قائم ہے مسجد دی، گھراں دیاں عمارتاں قائم نہیں، اتنی دیر تک ایک کھڑیاں نہیں ہو سکتیاں جتنی دیر تک اٹاں قربانی نہ دین بنیاد دے اندر۔ اور ایک عام بات معروف ہے کہ رنگ لاتی ہے حنا پتھر میں پس جانے کے بعد۔ ایک بیج قربانی اپنی دے گا، مٹی دے اندر مل جائے گا تو پھر شاخاں نکلن گیاں اور تسی احباب گندم تو اور پھلاں تو مستفید ہوو گے۔ قربانی تو بغیر ناممکن۔ اور اسی طرح ایک بات بڑی معروف ہے کہ شہید کی جو موت ہے وہ قوم کی حیات ہے۔ قوماں دی زندگی واسطے قربانی ضروری ہے، البتہ جتنا کوئی مقصد عظیم ہوئے گا اتنی قربانی بھی عظیم ہی لگے گی، چونکہ اسلام اللہ ذوالجلال دا عطا کردہ اور وضع کردہ ایک دین ہے، ضابطہ حیات ہے، ادھے تو افضل دین، تعلیم اور ضابطہ حیات کوئی ہو ہی نہیں سکتا، اس واسطے قربانیاں بھی عظیم ہی لگیں۔ ایک بات، دوسری بات کہ اسلام دی خاطر قربانیاں انہاں لوگاں نے دتیاں جنہاں جیسے دنیا تے آئے ہی نہیں، انبیاء اور پھر صحابہ کرام، اتنے عظیم لوگ سن وہ۔ میں دو تین باتاں کرنیاں نے، شاید انہاں وچوں کوئی سخت بات ہو جائے، ماحول اور معاشرے دے مطابق اس واسطے پیشگی معذرت، کیونکہ کل دا دن جڑا گزرے ہے، میں لاہور تو چلیا سیالکوٹ پہنچیا، تو پھر راتوں رات ملتان پہنچیا، اس طرح لگتا سی جی میں پورا پاکستان ہی اہل بیت دی خاطر مر مٹن واسطے تیار ہے۔ جے صحابہ دا نام آئے گا تو اتنے ماشاءاللہ والہانہ پن کہ ساڑھے نالوں بڑا کوئی محبت کرنے والا ہو ہی نہیں سکتا، تو عشق رسول دے اندر تے اسی ویسے ہی ٹاپ پوزیشن تے، لیکن گراؤنڈ ریالٹی کی ہے، اے تھوڑا جہا آئینہ انشاءاللہ پیش کرانگا، لیکن جہاں تک تعلق ہے صحابہ دی زندگی دا، زمین دی اس پشت دے اوپر کسے بھی نبی دی امت دے اندر اتنے عظیم اور اتنے مقدس لوگ نہیں آئے جتنے اللہ ذوالجلال نے اپنے آخری پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نو صحابہ عطا فرمائے۔ تسی انہاں دی عظمت دا اندازہ ایتھوں ہی لگاؤ کہ جس طرح حدیث دے اندر بات ہے کہ جنتی جنت دے اندر چلے جان گے، اللہ ذوالجلال فرمان گے ایک دن وہ میرے جنتیوں میریاں نعمتاں مل گئیاں نے، جی اللہ جی مل گئی، کسے ہور شے دی ضرورت، اللہ جی کسے ہور شے دی کی ضرورت ہو سکتی، ایسیاں نعمتاں مل گئیاں جڑیاں وہم و گمان دے اندر نہیں، تصور خیال دے اندر سنیاں نہیں، دیکھیاں نہیں۔ اللہ فرمان گے ہور کوئی چیز، جی نہیں، اللہ فرمان گے کہ ایک چیز ہو رہے جڑی میں تو انہوں عطا فرمانی، اللہ جیو کیے
تو اللہ وحدہ لا شریک فرمان گیا میرے جنتیو گواہ ہو جاؤ کہ میں تہاڈا خالق اور مالک تہاڈے نال اس بات دا وعدہ کرنا کہ اج تو بعد میں کدی بھی تہاڈے نال ناراض نہیں ہوواں گا، میں ہمیشہ ہمیشہ واسطے تہاڈے تے راضی ہو گیا۔ اللہ دی رضا پتہ چلیا کہ جنت دیاں نعمتاں تو بھی بڑی نعمت ہے، اور ابدی رضا کدوں ملے گی؟ جنت دے اندر داخلے تو بعد۔ لیکن میرے بھائیو کدی غور تے کرو صحابہ کرام نے کیڑا عمل ایسا کیتا ہے کہ اللہ وحدہ لا شریک نے انہاں دے جنت دے اندر جان دا انتظار ہی نہیں کیتا۔ دنیا دے اندر ہی اللہ ذوالجلال نے فرما دیتا ہے رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اوے پیغمبر دیو یارو مہر لگا دیتی ہے، سرٹیفکیٹ تھما دیتے نے، دنیا دے سامنے اس بات نو واضح کر دیتا ہے کہ تسی اپنے رب تے راضی، تہاڈا رب تہاڈے تے راضی۔ کی کیتا انہوں نے؟ کی کرتے رہنے دنیا تے؟ کیسی زندگی گزار کے گئے؟ زندگی تے ہی سی 50 60 سال 70 سال، جڑی ساڈی ضروریات بھی سن انہاں دیاں، مجبوریاں بھی سن، رشتہ داریاں بھی سن، سارے معاملات، سختیاں بھی سن، ظلم بھی سی، جبر بھی سی۔ کی کرتے رہنے؟ قرآن بھرے ہے صحابہ کرام دی تعریف و توصیف دے نال، لیکن ایک آیت جدے اندر پوری زندگی صحابہ دی اجمالن بیان کر دیتی گئی، کیوں کی کردے سن، اللہ کیوں راضی ہوئے۔ اس آیت دے اتے ذرا غور کرنا محبت دے نال۔ اللہ ذوالجلال دا قرآن اس بات دا اعلان فرما رہے، فرمایا بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل كزرع أخرج شطأه فآزره فاستغلظ فاستوى على سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما۔ اے پیغمبر دے صحابہ دے اوصاف، اللہ اکبر جناب محمد، سارے مل کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہ دے رسول نے اور آپ دے ساتھی اللہ اکبر انہاں دی زندگی، معاشرتی زندگی کیسی ہے، آپس دے اندر رہن سہن کیسا ہے، اللہ اکبر۔ اللہ دا قرآن اعلان کر رہے ہو فیصل آباد دے اندر رہن والے ہو، صحابہ دیاں خوبیاں فرمایا اشداء علی الکفار، کافراں واسطے بڑے ہی سخت نے، اللہ اکبر۔ انہاں دیاں ساریاں دشمنیاں، انہاں دیاں ساریاں عداوتاں، انہاں دیاں ساریاں بیزاریاں، انہاں دیاں ساریاں نفرتاں دا اظہار اللہ دے باغیاں دے نال، اللہ دے دشمناں دے نال، کفر دا ارتکاب کرنے والیاں دے نال۔ اللہ اکبر کبیرہ۔ اے بات نہیں کہ تھے جناب رنجیت سنگھ دا مجسمہ گر جائے تے پوری ریاست بے قرار ہو جائے، بلکہ
اور جناب دے علاوہ دنیا دے اتے کچھ تو خون بہ جائے، صحابہ دا تمسخر اڑایا جائے اور لوگاں نو ذبح کر دیتا جائے، بچیاں دے نال درندگی کر لی جائے، کوئی ٹس تو مس نہ ہوئے، نا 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 نا۔ صحابہ دے اوصاف کی نے، ہو ہلکا یاراں تو پریشم کی طرح نرم، رزم حق کو باطل ہو تو فولاد ہے مومن، اشداء علی الکفاری، اور آپس دے اندر کی ہے رحماء بینہم، رحماء بینہم، آپس دے اندر نفرتاں نہیں، آپس دے اندر دشمنیاں نہیں، آپس دے اندر عداوتاں نہیں، آپس دے اندر جناب ایک دوسرے دے نال سینے حسد اور بغض دے نال بھرے ہوئے نہیں، آپس دے اندر تھانے کچہریاں دے چکر نہیں۔ اللہ اکبر۔ صحابہ آپس دے اندر اے میرے کو لنگ کیوں گیا ہے، انہیں مینوں سمجھیا کی ہے، اللہ اکبر، انہوں ایسا سبق سکھاواں گا یہ نسلیں بھی یاد کرن گیاں، نہ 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 ایسیاں باتاں نہیں۔ اللہ دا قرآن کہہ رہے ہیں رحماء بینہم۔ آج کوئی افسانہ نگار، آج کوئی جھوٹ بولن والا تاریخ دے جھوٹے اور آگ لوگاں نو دکھا کے کہے کہ صحابہ آپس دے اندر لڑائیاں کرن والے سن، آپس دے اندر نفرتاں کرن والے سن، میں او دی بات مننا یا اللہ دا قرآن مننا؟ اللہ دا قرآن کہہ رہا ومن اصدق من اللہ حدیثا، دسو قرآن تو بڑا سچا کون ہو سکتا ہے؟ اللہ اکبر۔ اللہ فرماندے نے رحماء بینہم، تو کہنا صحابہ ظلم کر دے سن، قرآن کہنا رحماء بینہم، تو کہنا صحابہ لڑائیاں کر دے سن، قرآن کہنا رحماء بینہم، تو کہنا صحابہ حقوق نو غصب کر دے سن، قرآن کہنا رحماء بینہم۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات اللہ ذوالجلال دا قرآن خوبیاں بیان کر رہا ہے۔ وہ صحابہ نو منن والے ہو، صحابہ دے نام دے نعرے لگان والے ہو، تو اڈیاں محبتاں کی دے نال نے، تو اڈیاں نفرتاں کی دے نال نے، کیا تسی بھی کوئی فیصلہ کیتا ہے؟ کیا تسی بھی کوئی لائن کھچی ہے؟ کیا تواڈے نزدیک بھی کوئی محبت اور دشمنی دا معیار ہے کہ نہیں ہے؟ اللہ اکبر کبیرہ۔ قاضی محبت اقبال بڑا اپدیشک ہے، من باتوں میں موہ لیتا ہے، گفتار کا غازی بن تو گیا، کردار کا غازی بن نہ سکا۔ غور کر ذرا، صحابہ دے اوصاف رب دا قرآن کی بیان کر رہے ہیں اور تیری زندگی بالکل الٹ ہے، بالکل الٹ۔ نعرے مارن دے نال کچھ نہیں ہوندا، عقیدت دے اظہار کرن دے نال کچھ نہیں ہوندا، لباس نو تبدیل کرن دے نال کچھ نہیں ہوندا، اللہ اکبر، گلیاں دے اندر رولن دے نال کچھ نہیں ہوندا۔ صحابہ دے اوصاف اپنا، اوصاف اپنا، اشداء علی الکفاری رحماء بینہم۔ اور رب دے نال کی تعلق ہے؟ اللہ ذوالجلال دے نال تراؤہم رکعا سجدین، تیرے کول تے سر کھرکن نو ٹائم نہیں، تو تے مصروف بڑا ہے۔ اور صحابہ نو جدو دیکھو گے کوئی رکوع دے اندر نظر آئے گا، کوئی سجدے دے اندر نظر آئے گا۔ اللہ اکبر۔ اللہ جی یہ کیوں ہو رہے نے سارے کام؟ فرمایا یبتغون فضلا من اللہ ورضوانا، وہ اللہ ذوالجلال دی رضا دی تلاش دے اندر رہندے نے۔ تو کہنا ایسے جو ناراض نہ ہو جائے، ایم این اے ناراض نہ ہو جائے، وزیر ناراض نہ ہو جائے۔ اللہ اکبر کبیرہ۔ کوئی تھانے دا جناب عام کانسٹیبل تیرے سامنے آ جائے، تیرا اٹھنا بیٹھنا ہی بدل جاندہ ہے، تو بڑا سنجیدہ ہو کے بیٹھ جانا ہے، بڑی عزت اور وقار والا بندہ بن جانا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ اور وہ دیگر معاملات، اللہ ذوالجلال دے نال معاملات، تو ٹچکرا کرنا ہے، تے مذاق کرنا ہے۔ حضرات ذرا توجہ کرنا، تیری زندگی دا محور اور مقصد کی ہے فلاں بندہ راضی ہو جائے، فلاں بندہ راضی ہو جائے، فلاں راضی ہو جائے، پھر کوئی بھی راضی نہیں ہوندا۔ صحابہ نے کسے بندے نو سامنے نہیں رکھیا، صحابہ دی زندگی دے سامنے کون ہے؟ اللہ اکبر۔ یبتغون فضلا
من اللہ و رضوانا. اور اگلی خوبی کمال کر دیتی اللہ ذوالجلال نے قرآن دے اندر. اللہ اکبر کبیرہ. وہ کہندے نے بادشاہاں دا کلام بھی بادشاہی ہوندا ہے. کلام الملوک ملوک الکلام. اللہ دا قرآن خوبیاں بیان کر رہا ہے. فرمایا یا سیماہم فی وجوہہم من اثر السجود. آج کوئی بندہ اپنے چہرے دا ڈیزائن بناوندا ہے کہ میں بڑا ماڈرن معلوم ہوا. کوئی بندہ اپنے چہرے دا ڈیزائن بناوندا ہے. اللہ اکبر. پتہ لگے کہ رانا صاحب آ رہے نے. کوئی بندہ اپنے چہرے دا ڈیزائن بناوندا ہے. پتہ لگے کہ گجر صاحب آ رہے نے. اللہ اکبر. کوئی بندہ اپنی وضاقتہ بناوندا ہے. پتہ لگے کہ سیٹھ صاحب آ رہے نے. اور صحابہ دی وضاقتہ کی ہے. اللہ دا قرآن کہہ رہا سیماہم فی وجوہہم من اثر السجود. دوروں ہی پتہ لگ جائے کہ کوئی اللہ والا آ رہے ہے. اللہ والا آ رہے ہیں. اللہ اکبر کبیرہ. اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ نے وہ صحابہ دے نام دے گیت گان والے آ. اللہ ذوالجلال فرماندے نے ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقہ یعجب الزراع لیغیظ بہم الکفار لیغیظ بہم الکفار. وعد اللہ الذین آمنوا وعملوا الصالحات منہم مغفرۃ واجرا عظیما. اے اوصاف نے اینا کماں دی وجہ تو اللہ راضی ہوندا ہے. اللہ راضی. اے ہو جے کم کرو گے تے رب راضی ہوئے گا. ایک ہی ہویا 10 محرم نو گلیاں چ جگہ نہیں ملدی تے اگے پیچھے مسجداں خالی نے. کوئی بندہ اللہ دے رستے اور اللہ دے دین دا نام لین واسطے تیار نہیں. الٹا مذاق. اور صحابہ کرام اللہ ذوالجلال دے کولوں ڈرن والے تائیں تے جناب ایک کہن والے نے صاحب ذوق نے اپنے انداز دے نال صحابہ دی توصیف کیتی ہے. آقا دے صحابہ نال دوستی بنا. آقا دے صحابہ نال دوستی بنا. جیڑے سچے دین اسلام دے گواہ. آقا دے صحابہ نال دوستی بنا. جیڑے سچے دین اسلام دے گواہ. اے نہ میرے آقا نو قریب ویکھیا اپنا بلندی تے نصیب ویکھیا. ایک وچ محبوب دی ادا. ایک وچ محبوب دی ادا. جیڑے سچے دین اسلام دے گواہ. اللہ اکبر. آقا دی نبوت دے 23 سال نو ویکھیا صحابہ سائیں دے ہر حال نو. ایک پل بھی نہ ہوئے آقا تو جدا. ایک پل بھی نہ ہوئے آقا تو جدا. جیڑے سچے دین اسلام دے گواہ. اور بڑی پیاری بات کیتی ہے کہن والے نے. بڑے با وفا با کمال دس دل. بڑے با وفا با کمال دس دل. دکھ سکھ وچ نال دس دن. نال دس دن. دکھ سکھ وچ نال دس دن. نال دس دن. سولی تے بھی کہندے رہے سچائے خدا. سولی تے بھی کہندے رہے سچائے الہ. جیڑے سچے دین اسلام دے گواہ. وہ نعرے مارن والے مومن بننا چاہنا ہے. فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا
فإنما هم في شقاق فسيكفيكهم الله وهو السميع العليم. صحابہ جیسا ایمان پیش. کیسا ایمان ہے؟ صرف محبت دی بات ہی غور کر لو، انہاں دی آپس دے اندر تعلق دی بات ہی غور کر لو. اللہ اکبر کبیرہ. جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں اللہ دی قسم ہے کہ مینوں اپنے خاندان نالوں زیادہ پیغمبر دا خاندان عزیز ہے. اے ابو بکر صدیق کہہ رہے نے، اے اوہی ابو بکر صدیق نے جڑے جناب ایک دن آ رہے نے، جناب حسن نو دیکھے ہے اپنے موڈیاں تے اٹھا رہے ہیں اور نال کی کہندے نے کہ میرا باپ تیرے تے قربان جائے. اوے حسن تیرا چہرہ جڑا ہے وہ اللہ دے پاک پیغمبر دے نال ملدا ہے، علی دے نال نہیں ملدا. کولی جناب علی حیدر مرتضی کھڑے مسکرا رہے نے. اللہ اکبر. اوے مینوں تو آپ دس انصاف دے نال جنہاں دی آپس دے اندر دشمنیاں ہون، جنہاں نے خلافت دے اوتے قبضہ کیتا ہوئے، او ایہو جیاں محبتاں دے اظہار نہیں کردے، وہ ایک دوسرے نوں دیکھ کے اس طرح مسکراندے نہیں. اللہ اکبر. بلکہ جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے متعلق لکھیا ہے الاستبصار دے اندر، چوٹی دی کتاب ہے، چوٹی دی کتاب رافضیاں دی الاستبصار دے اندر شیخ توسی نے لکھیا ہے تیسری جلد صفحہ 352 دے اندر. اللہ اکبر. اور تہذیب الاحکام دے اندر بھی وہ نہیں یہ بات لکھی ہے کہ جناب امیر المومنین عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے علی حیدر مرتضیٰ نو آ کے یہ بات کہی ہے، علی اے علی تیری جڑی بیٹی ہے ام کلثوم میں او دے نال نکاح کرنا چاہنا، تیرے کول نکاح منگن واسطے آیا، رشتہ منگن واسطے آیا. اللہ اکبر. تے جناب علی حیدر مرتضیٰ فرماندے نے عمر اگر تیرے تو علاوہ کوئی اور ہوندا شاید میں انکار کر دیندا، لیکن عمر میں تینوں انکار نہیں کر سکدا. اللہ کسے عام کتاب دے اندر نہیں لکھیا، اس کتاب دے اندر جس طرح ساڈیاں سیاستاں دیاں کتاباں نے اس کتاب دے اندر لکھیا ہے کہ جناب علی حیدر مرتضیٰ دی اکلوتی بیٹی جڑی جناب سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ دے بطن دے وچوں انہاں دا نکاح جناب فاروق اعظم دے نال علی حیدر مرتضیٰ نے کیتا ہے. پھر تو کیوں غلط بیانیاں کرنا ہے کہ عمر نے فاطمہ دے گھر نو جلا دیتا، عمر نے فاطمہ دے اوپر تشدد کیتا. اگر عمر نے تشدد کیتا ہوندا کبھی بھی فاطمہ اپنی بیٹی دا نکاح عمر دے نال نہ کر دی. اللہ اکبر کبیرہ. اوے تو کہنا لڑائیاں کر دے سن، قرآن کہندا رحماء. ایک باری سارے مل کے کہ وہ بینہم رحماء بینہم رحماء بینہم. وہ تے محبت کرنے والے سن، محبت کرنے والے سن. تے فیصلہ بادیہ انہاں دی محبت ذرا توجہ کر لئی. البدایہ والنہایہ دے اندر لکھیا ہے کہ جس وقت جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے دور دے اندر ایران نو فتح کیتا گیا، ایران دنیا دی سپر طاقت نو اسلامی لشکر نے اپنے قدمہ دے تھلے روند کے رکھ دیتا ہے. اللہ اکبر. تے پھر ہویا کہ یہ مال غنیمت جمع کیتا ہے، دربار خلافت دا 5واں حصہ الگ کر لیا گیا ہے، مدینہ المنورہ دی طرف روانہ کر دیتا گیا، مدینے دی طرف. اللہ اکبر. وہ مسلمان سپاہی چلے نے ایران دے وچوں، پاکستان نال سرحد لگ دی ایران دی، ایتھوں چلے تے کتے پہنچے نے مدینہ المنورہ. اللہ سارے نو لے کے جائے، جدا ارادہ ہے وہ تے آمین کہہ دے. سارے مل کے دعا کرو اللہ بار بار حرمین دی حاضری نصیب فرما. ایک اور دعا کرو اللہ پاک حرمین دیاں رونقاں بھی بحال فرما. ہمیں بھی مدینے بلا میرے مولا، کرم اپنا ہم کو عطا میرے مولا. جے کہیں دے ہو تو پھر اونچی کہو. ہمیں بھی مدینے بلا میرے مولا، کرم اپنا ہم کو عطا میرے مولا. بہت بے قراری کے عالم میں ہوں میں، میری بے قراری
مٹا میرے مولا، سنا ہے مدینہ کرم ہی کرم ہے، سنا ہے کہ مکہ کرم ہی کرم ہے، تو رکھتا جہاں پہ سبھی کا بھرم ہے، تجھے واسطہ تیری رحمت کا یا رب، تجھے واسطہ تیری رحمت کا یا رب، ہمیں ہر بلا سے بچا میرے مولا۔ اللہ اکبر۔ وہ مدینہ المنورہ دی طرف چلے نے، دربار خلافت دا پنجواں حصہ لے کے، تے دے اندر بڑے بڑے شاہ ایران دا قیمتی تاج بھی موجود ہے، جدے اندر بڑے بڑے قیمتی موتی ہیرے جواہرات دے لگے نے۔ اے پہنچے نے جس وقت مدینہ المنورہ دے اندر، اس طرح سامنے جا کے رکھ دیتا گیا ہے۔ امیر المومنین تشریف لے کے آئے، جناب فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ آئے، وہ پیغمبر دا جرنیل صحابی آیا، وہ فاروق آیا، جدے متعلق برنارڈ شاہ نے اے بات کہی سی، اگر دوسرا عمر دنیا تے آ جاندہ، اسلام تو علاوہ کوئی مذہب نظر نہ ہوندہ، اس عمر دی بات کر رہے ہیں کہ آج بھی لندن دے اندر عمر لاس دے نام دے قوانین بنے ہوئے، انگریز بھی فالو کرم تے مجبور ہے۔ میں اس عمر دی بات کر رہا کہ تحریک پاکستان دے موقع تے جس وقت لاہور دے مسلمان نکلے، انگریز سرکار دے خلاف مار روڈ دے اوپر احتجاج کر دیا ہوا، انہوں نے دھمکی لگائی کہ اگر سارے مسلمان نکل آئے اسی میدان دے اندر چنگیز خان اور ہلاکو خان دی یاد نو تازہ کر دوان گے۔ تے اس وقت بولیا ایک ہندوان دا رہنما جنہوں جواہر لال نہرو کیا جامدہ ہے، وہ بول کے کہنے لگے، اوے مسلمانوں، کاش تسی اپنی تاریخ نو پڑھیا ہوندہ، کاش تہاڈا کوئی ربط اور کوئی تعلق تہاڈے اسلاف دے نال بھی ہوندہ، اگر کوئی تہاڈا تعلق انہاں دے نال ہوندہ، اللہ دی قسم ہے کدی بھی تسی چنگیز خان اور ہلاکو خان دا نام نہیں لیندے۔ اوے تہانوں پتہ ہی نہیں تہاڈی تاریخ دے اندر تے ایک عمر ابن خطاب بھی موجود سی، عمر ابن خطاب بھی موجود سی، وہ جنہوں دیکھ کے شیطان اپنا رستہ بدل لوے، جدہ نام سن کے کیسر و کسرا دے شیر دل جرنیل اپنی کچھاراں دے اندر کب کبھی تاری ہو جائے۔ وہ ابن خطاب جو بولن لئی لب کھول دائے، بنویندہ قرآن عمر جو بول دائے، او ابن خطاب جو بولن لئی لب کھول دائے، کئی وری بنویندہ قرآن عمر جو بول دائے، وہ کھول بخاری مسلم ترمذی مشکاتاں، عمر ہے، عمر دیاں کیا باتاں۔ اللہ اکبر کبیرہ۔ حضرات او عمر ابن خطاب تشریف لے کے آئے نے، آپ اس طرح سامنے بیٹھے نے تے چھڑی ہاتھ دے اندر پکڑی ہوئی ہے، تے اس چھڑی دے نال اونا موتیاں نو ہلا رہے نے تے نالے مسکرا رہے نے، اور مسکرا کے کی فرمایا، فیصلہ بادیہ کی فرمایا ہے، خلیفۃ المسلمین نے، امیر المومنین نے، سسر رسول نے کی فرمایا۔ آپ فرماتے نے وہ بندے کتنے امانت دار نے، اور کتنے امانت دار نے وہ بندے جڑے اس تاج نو لے کے آئے نے، کتھوں ایران دے وچوں چلے نے تے مدینے پہنچے نے۔ میں کڑا اس تاج نو ویکھیا سی کہ کہو جا بنیا ہے، لیکن میں ہن مشاہدہ کر رہا کہ ایک موتی بھی اپنی جگہ تو ہلیا تک نہیں۔ انہاں دیاں ضرورتاں نہیں سن، انہاں نو پیسے نہیں چاہیے سی، انہاں نو مال نہیں سی چاہیے، انہاں دے بیوی بچے نہیں سن۔ ساڈا ایتھے ڈنڈی تو بغیر کم ہی نہیں چلتا، دھوکے فراڈ، دو نمبری، ہیرا پھیری۔ یہ تے ایک کامیاب تاجر نو گھٹی دے وچ ملیاں الا ماشاءاللہ۔ اسی کہنے جی مولوی جی یہو جیاں گلاں اسی منن لگ پئے، اور اسی تے کر لے کم، اسی تے کاروبار کر لے۔
कैसी ऐसी कौम आ, इकतदार दे ईवाना तो लैके एक रेड़ी वाले तक हर बंदा ही ठगी ते लगा। चोर चोर खा गए लुट गए। कोई 4 दिन किसी को कोई इख्तियार मिले सही, बेशक वो क्लर्क ही क्यों ना होए, छुरी उथे ही पुठिया कर ले। ये मुसलमान हैं कि जिन्हें देख के शर्माए यहूद। वैसे जन्नत का ठेका साढ़े कोल ही, बल्कि साड़ी जेब के अंदर ने जन्नत दियां टिकटां, जिन्हों मर्जी जन्नत के अंदर दाखिल कर दिए, जिन्हों मर्जी फारग कर दी। हर रोज कईयां दी छुट्टी कराने। मुबसर किस्म की कौम है ना, बैठे 2 बंदे बैठे तबसरा कर रहे हैं किदे ते, अपने आप ते नहीं, किसी दूसरे तीसरे ते। फलां बंदा तोबा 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 तोबा, मैं जानना उन्होंने, तेन नहीं पता, मैं जानना यार मेरे महल्ले च रहने वाला, मेरी सारी जिंदगी उन्होंने नाल गुजरी है, बस तू ना ही ना ले। चंगे भले बंदे नूं एवें मशकूक कर दी जिंदगी, बदगुमानी पैदा कर दी। यानी साढ़े दिन रात गुजरते ही इस तरह। जब तक देखते रहे औरों के ऐबो हुनर, अपने गुनाहों की ना रही खबर। जो ही पड़ी अपने ऐबों पे नजर, तो निगाहों में कोई बुरा न रहा। इधर कौन देखेगा, अपनी बात कौन करेगा। शोबल ईमान के अंदर लिखे है ना, हमदून अल कस्सार रहमतुल्लाह अलैह दा कौल, और ये मिलता जुलता इमाम इब्ने सीरीन रहमतुल्लाह अलैह दा की फरमाते ने कि अगर तुसी किसी बंदे नूं गुनाह करदिया होया अपनी अखां दे नाल देख लवो, सुनी सुनाई बात नहीं, अपनी निगाहां दे नाल देख लवो। इमाम बहकी ने लिखे है, ते की करो, फल तमिस लहू सबईन उजरा, उस गुनाह नूं, उस गलती नूं अपने दिमाग चों खत्म करने वास्ते 70 बहाने तलाश करो। 70 बहाने। हो सकता है मैनू गलत फहमी लग गई, हो सकता है पता नहीं वो की मजबूरी होए, चलो सारियां गल्लां ही ठीक ने, लेकिन ये तो पॉसीबल है ना, ये तो हो सकता है ना कि ये तो हो सकता है ना कि उस बंदे ने गलती मेरे सामने कर ली, लेकिन वो किहड़ा 24 घंटे मेरे सामने रहिंदा है। पता नहीं रात की तरीकी दे अंदर उठ के उन्हें अपने रब नूं इस तरह मनाया होए कि मेरे अल्लाह ने वो सारी जिंदगी के गुनाह भी नेकियां बना दिते हों। ये तो हो सकता है कि नहीं हो सकता। असी किसी नूं छड्डण वास्ते तैयार ही नहीं, साढ़े तो वड्डा कोई नेक ही नहीं। और इतनी अलमियत की बात है इस मुआशरे की कि जिहड़ा बंदा कोई नमाजी बन जाता है पुख्ता, वो उन्ना ही बद इखलाक हो जाता है। वो किसी नाल सीधे मुंह सलाम नहीं लेंदा, बंदे नूं बंदा नहीं समझदा। यानी एक आदत अच्छी हुई, दूसरी उन्नी बुरी हो गई। मेरे भाइयों देखो सहाबा दी और सहाबा दे शागिर्दां दी, रियासत मदीना दे पैदा करदा लोगां दी जिंदगी कैसी। फरमाया कितने अमानतदार ने वो लोग, एक चीज भी अपनी जगह तो, एक मोती भी हिलिया तक नहीं। जदों इतनी बात की है ना, ते कोल ही जनाबे अली हैदर मुर्तदा रजी अल्लाह तआला अन्हु खड़े ने। उन्होंने जदों इतनी बात सुनी ते जनाब अली रजी अल्लाह तआला अन्हु फरमांदे ने, ए अमीरुल मोमिनीन, जिन्हां कौमां दे हुक्मरान अमानतदार हुंदे ने, वो कौमां भी अमानतदार ही हुंदियां ने। जिन्हां दे हुक्मरान, अल्लाहु अकबर कबीरा, वो एक मकूला मशहूर है, अन्नासु अला दीन मुलूकिहिम, अल्लाहु अकबर। जिन्हां लोगां दे हुक्मरान अमानतदार हुंदे ने, वो कौमां भी अमानतदार हुंदियां ने। वो चोरां नूं इलैक्ट करने वाले हो, फिर रोंदे कादे वास्ते जे। तो बात मैं रद्द करनी चाह रही, जरा तवज्जो करना मेरी बात दे ऊपर। अल्लाहु अकबर। जनाब अली रज़ी अल्लाह तआला अन्हु ने फौरी तौर ते अमीरुल मोमिनीन उमर इब्ने खत्ताब दी तारीफ की थी है, और उन्हां दी अमानत के ऊपर मोहर लगा के अल्लाह दे कुरान नूं सच्चा कीता। रुहमाउ बैनहुम,
رحماء بینہم، اے آپس دے اندر محبتاں کرنے والے سن، آپس دے اندر پیار کرنے والے سن۔ اللہ اکبر کبیرہ۔ اے نبی پاک علیہ السلام دے صحابہ جنہاں نو اللہ ذوالجلال نے اعزازات دے نال نوازیا ہے، تائیں تے کہن والا یہ بات کہہ گیا، آقا کے اصحاب ستاروں کی طرح ہیں، آقا کے اصحاب ستاروں کی طرح ہیں، آقا کے اصحاب ستاروں کی طرح ہیں، ستاروں کی طرح ہیں۔ اسلام ہے دریا وہ کناروں کی طرح ہے، اسلام ہے دریا وہ کناروں کی طرح ہے۔ ابوبکر و عمر حیدر و عثمان دیکھیے، ابوبکر و عمر حیدر و عثمان دیکھیے، عثمان دیکھیے۔ اسلام ہے مسجد وہ میناروں کی طرح ہے، اسلام ہے مسجد وہ میناروں کی طرح ہے۔ رحماء بینہم، آپس دے اندر محبتاں کرنے والے۔ جناب عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ، اللہ اکبر کبیرہ، حضرات وہی عثمان جنہاں دے پوتے زید ابن عمر ابن عثمان دا نکاح علی جناب حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی بیٹی سیدہ سکینہ دے نال ہویا۔ وہی بی بی سکینہ جڑی میدان کربلا دے اندر بھی شامل سن۔ اللہ اکبر، انہاں دا نکاح یعنی علی دی پوتی دا نکاح عثمان دے پوتے دے نال ہویا ہے۔ وہ جنہاں دیاں دشمنیاں ہون اور رشتہ داریاں قائم نہیں کریا کر دے، وہ آپس دے اندر اس طرح بندن نہیں جوڑیا کر دے۔ اللہ اکبر، اللہ دا قرآن کہہ رہے رحماء بینہم، صحابہ دیاں محبتاں نے۔ اج جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دا نام لے کے تسی گالاں کنہاں لوگاں نو کڈ دے ہو؟ انہاں لوگاں نو کہ جڑے اپنے والے ہمنا انداز دے نال ہر چیز قربان کرنے والے، ہر چیز نو قربان کرنے والے، جنہاں نے محبتاں دی انتہا کر دیتی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ حضرت شہید اسلام علامہ احسان الہی ظہیر شہید رحمت اللہ علیہ نے لکھے ہے کہ دنیا دی کوئی بھی کتاب جدے اندر واقعہ کربلا لکھیا ہوئے، پوری دنیا دی کوئی بھی معتبر کتاب جدے اندر واقعہ کربلا لکھیا ہوئے، وہ دے اندر ہر کتاب دے اندر یہ بات لکھی ہے کہ میدان کربلا دے اندر سب تو پہلے جڑا شہید ہونے والا سی وہ علی دا بیٹا ابو بکر سی۔ اللہ اکبر۔ اس تو بعد جناب عمر شہید ہویا تے عثمان شہید ہویا، انہاں اپنے بیٹیاں دے نام صحابہ دے نام تے رکھے ہوئے نے۔ اس تو بعد حسین دا ایک بیٹا عمر اور عثمان بھی کربلا دے اندر شہید ہوئے نے۔ اور انہاں دا نام کون لے گا؟ کدی تسی نام نہیں انہاں دے سنے ہون گے عداوت دی وجہ تو۔ اور نال مینوں اے دسو کہ جدے نال دشمنیاں ہون، اللہ اکبر، انہاں دے نام تے اپنی اولاداں دے کوئی بندہ نام نہیں رکھدا، کوئی نام نہیں رکھدا۔ یہ مطلب کی ہے کہ آج دا غلط افسانہ نگار افسانوی کردار نو سامنے رکھ کے تاریخ نو مسخ کرنے دی کوشش کردا ہے۔ اے جناب بات دسنی چاہ رہے ہیں کہ پیغمبر دے شاگرد آپس دے اندر نفرتاں پھیلا کے چلے گئے، لڑائیاں کر کے چلے گئے۔ اللہ اکبر کبیرہ۔ ذرا توجہ کرنا میری بات دے اوپر، اور لکھیا حیات القلوب دے اندر یہ بات لکھی ہے، ملا باقر مجلسی نے یہ لکھیا ہے کہ جناب ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جتنی دیر تک خلیفہ وقت رہے نے، آپ دے خلیفہ اس پورے عرصے دے دوران آپ دی عدالت دے چیف جسٹس جناب علی حیدر مرتضیٰ سن۔ اللہ اکبر۔ اگر علی دی عہدے دے اوپر اور خلافت دے حق دے اوپر ابو بکر نے غاصبانہ قبضہ کیتا سی، پھر علی نے چیف جسٹس دا عہدہ کیوں قبول کیتا ہے؟ یہ مطلب ہے تسی غلط بے امنی کر دے ہو، جڑی ہر عزام دے اندر اس بات کا اظہار کر دے ہو علی ولی اللہ و خلیفۃ بلا فصل۔ اگر خلیفۃ بلا فصل حضرت علی سن، پھر چیف جسٹس دا عہدہ کیوں قبول کیتا ہے؟ حضرت علی حضرت ابو بکر دی خلافت دی بیعت
بیعت کرنے والے، اللہ اکبر کبیرہ۔ اور میرے مسلمان بھائیو ذرا توجہ کرنا میری باپ دے اوپر۔ پھر جناب حسین رضی اللہ تعالیٰ عنہ دی بات آ گئی، یہ دے اندر کوئی شک نہیں، میرے پیغمبر انہاں دے نال جتنی محبت کرنے والے سن، جتنا پیار کرنے والے سن، کائنات دے امام نے اللہ کے دعاواں بھی کیتیاں نے، انی احبہما فاحبہما، اے عرشاں والیا میں انہاں دوواں دے نال محبت کرنا، اللہ تو بھی میرے دونوں نواسیاں نو اپنا محبوب بنا لے، اللہ تو بھی انہاں دے نال پیار کرنا شروع کر دے۔ ایتھے ہی بس نہیں کیتی بلکہ سرکار مدینہ نے فرمایا اے میرے اللہ جی تو اس بندے نو بھی اپنا محبوب بنا لے جڑا انہاں دے نال پیار کرے، جڑا انہاں دے نال پیار کرے تو او دے نال بھی پیار شروع کر دے۔ اللہ اکبر۔ پتہ ہے چلیا کہ حسن و حسین میرے پیغمبر دے بھی محبوب سن، اللہ ذوالجلال دے بھی پیارے سن، ہر مومن مسلمان دے محبوب اور پیارے نے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام انہاں نو بوسے دیا کر دے، آپ نے فرمایا ہمارے حانتایا من الدنیا، اے دنیا دے اندر میرے پھول نے، میں انہاں دی خوشبو نو سونگنا۔ اللہ اکبر۔ کدی غور کرو میرے پیغمبر نے مثال دیتی ہے پھول دے نال، پھول کینوں کیا جاندا ہے جڑا پاک اور صاف ہوئے، جڑا معطر ہوئے، آپ ہی معطر نہ ہوئے، جدی خوشبو دے نال علاقہ بھی معطر ہو رہا ہوئے۔ اللہ اکبر۔ کائنات دے امام نے پھلاں دے نال مثال دے کے اپنے نواسیاں دی لوگاں نوں دس دیتا ہے، او لوگو میرے نواسیاں دا کردار بھی اس طرح معطر سی جس طرح پھل کائنات نو معطر کر رہا ہوندا ہے، دل و دماغ نو معطر کر رہا ہوندا ہے۔ اور پھر اللہ دا قرآن مہر لگا رہے ہیں، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ محبتاں کرنے والے اللہ اکبر۔ میرے پیغمبر نے زندگی دے اندر بوسے لینے، اور کدی تسی یہ گل تے سنی ہوئے گی، معروف بات ہے نا، جناب عمر ابن خطاب رضی اللہ تعالیٰ عنہ نے حجر اسود نو مخاطب کر کے یہ بات کہی سی کہ میں جاننا تو ایک پتھر ہے، نہ کسے نو نفع پہنچا سکنا ہے تے نہ کسے دا نقصان کر سکنا ہے۔ عمر کدی بھی تیرا بوسا نہ لیندا۔ اگر عمر نے اپنے پیغمبر نو نہ دیکھیا ہوندا، حضرات ایک پتھر دا بوسا سرکار مدینہ نے لیا، کونین دے تاجدار نے لیا، ساری دنیا او دے بوسے لین تے مجبور ہو گئی، کائنات دے دل دے اندر اس پتھر دا احترام پیدا ہو گیا۔